اے واحد اللہ دی کتاب جندا اعجاز نو بندہ زبانی یاد کر سکتا ہے۔ امام محمد رحمت اللہ تعالی علیہ امام ابو حنیفہ دا شاگرد جدو آپ 14 سال دے ہوئے امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ کھڑائے تے آندے پہلے دے مسئلہ پوچھیا عرض کیتے استاد جی ذہناں دی ساری توجہ میرے انشاءاللہ مسئلہ سمجھ آ جاوے۔ استاد گڑو شاگرد پہلے دے مسئلہ پہ پوچھتا ہے استاد جی ایک بندہ راتی عشاء دی نماز پڑھ کے سہ جاوے صبح فجر تو پہلے بالغ ہو جاوے ہن او عشاء پھر پڑھے گا کہ اگلی ہو جاوے گی؟ امام ابو حنیفہ کھڑے ہو گئے فرمایا ایڈی اعلیٰ سیرت والا بندہ کون ہوئے؟ امام ابو حنیفہ نے فرمایا پترا ایک بندہ عشاء دی نماز پڑھ کے سہ جاوے فجر دے وقت تو پہلے بندہ بالغ ہو جاوے ہن او عشاء دوبارہ پڑھے گا۔ امام محمد اٹھے دوبارہ عشاء دی نماز قضا کیتی تے عرض کیتی استاد جی میرا دل کر دے میں بھی عالم دین بن جاواں، میرا دل پہ کر دے میں قرآن سکھ جاواں۔ آپ سونے بڑے آئے حسن آپ دے کمال دادا امام ابو حنیفہ نے جدو امام محمد بن حسن دا حسن ویکھیا فرمایا جا پہلے زلفاں کٹا کے آ پہلے گنج کرا کے آ۔ امام محمد گئے زلفاں کٹائیاں تے اور خوبصورت ہو گئے اتنے خوبصورت امام محمد آئے جنہاں نو ویکھ کے عیسائی کلمہ پڑھ گیا تے عیسائیاں دے پتر پوچھیا بابا اے مسلمان اسی عیسائیاں ادب کیوں کرنا ہے؟ فرمایا جے محمد دا غلام ایڈا سونا ہے محمد آپ کنا سونا ہونا ہے۔ او امام محمد رحمت اللہ تعالی علیہ امام ابو حنیفہ کوڑ پڑھنا آیا۔ امام صاحب نے فرمایا جا پترا پہلے قرآن حفظ کر گیا پہلے قرآن یاد کر گیا۔ 7 دن بعد امام محمد واپس آئے تھے استادہ پوچھیا ہوئے واپس آ بھی گئے فرمایا استاد جی اللہ دا سارا قرآن یاد کر آیا۔ کنا دن ہے جو تے ساڑھے خطیبہ کھڑو پورا ہفتہ جمعے دی تقریر یاد نہیں کو دی ذوق سے بولیں اللہ اکبر۔ امام محمد رحمت اللہ تعالی علیہ انہاں تو کتاباں یاد نہیں ہوندیاں کیسٹ سن کے ہوئے تقریر کرنی پوندی ہے۔ امام محمد رحمت اللہ تعالی علیہ 3 دن بعد مسلمانہ دے امام کوڑ حاضر ہویا سے عرض کر دے استاد جی اگلا علم پڑھاو اگلا درس دیو اگلی گل دسو میں اللہ دا قرآن پڑھ کے آیا اللہ دا قرآن سارا زبانی یاد کر کے آیا۔ حساب لا سکتے ہو جنہیں 7 دن قرآن یاد کیتا ہوئے کیڑا ذہین ہونے کیڑا لافظ دا مالک ہونے تو استاد علم دین دے تقریر کی تھی۔ امام ابو حنیفہ نے فرمایا میرے پترا دین بڑا لے قرآن بڑا لے جیڑا پڑھ دے اللہ دے فرشتے پر بچھے دینے ہیں۔ امام محمد گھر جا رہے ہیں جتی ترٹ گئے تے جتی بنے ڈالے کاریگر موچی گول گئے انہوں آکھیا یار تروپا تلا دے گاڑ تے دے مینو جتی گاڑ دے انہیں آکھیا پیسے کاٹ میرا کام میں جتیاں بناونا۔ امام محمد رحمت اللہ تعالی علیہ نے فرمایا میرے کل پیسے تے کوئی نہیں ایک مسئلہ سنا دینا انہیں آکھیا پرا ڈور جا وڈا مسئلے آڑا پیسے کاٹ جتی گاڑ دینا۔ آپ نے فرمایا سجنا 2 مسئلے سن لے جتی گاڑ دے انہیں آکھیا پرا ڈور جا کئیاں بندیاں گھڑ گئے پیسے تو منے گال نہ بڑی۔ امام محمد دوڑ دے امام ابو حنیفہ گھڑا گیا عرض کر دینے استاد جی او کتاباں پہیاں جے اللہ حافظ میں گھر جاؤں۔ امام صاحب نے فرمایا شالا خیر ہوئے آپ عرض کر دینے
استاد جی کیڑا علم پڑھا رہے ہو جندے مسئلے سن کے موچی جتی بھی نہیں گاڑ دینا اگا ترقی کی ملے گی امام صاحب اندر گئے تے ہیرا لے آتا فرمایا آ لے جاتے موچی نو آکھی جتی گاڑ دے جتی اس موچی گوڑ گئے آکھیا ہون گاڑ دے ہیرا لے لے موچی آکھیا یار پاگلے پرا ٹھور جا میں نو پیسے دے تیری تنالے جتی بنا دے وہاں پھر امام صاحب نے فرمایا ہون سنیارے گوڑ جاوی انہوں آکھی بائے جتی بنویڑی ہیرا لے لے سنیارے گوڑ جدو امام محمد گئے انہیں پیڑوں متھا چنیا انہیں آکھیا سجنا مانگ کنی دولت مگنے چادر بچھا لے جتنے درم پاس گنائے سارے پاک لے جا آنت سارا شہر بھی خرید دے وہاں ہیرا مین دے دے لیکن امام صاحب نے فرمایا سی بیچینا واپس آئے تے عرض کی تے استاد جی موچی تے ہاتھ بھی نہیں لایا سنیرا ہاتھ لین نہ دیتا اس خریدی کوئی نہیں اولے آن نہ دیتا چے امام ابو حنیفہ نے فرمایا ہیرے دا قدر سنیارا جانے دین دی قدر عالم دین جانے انن کی بتا دین کے ڈالا ہے انن بتا قرآن کے ڈالا ہے یہ ڈالا امام محمد رحمت اللہ تعالیٰ 7 دن سارا قرآن یاد کیتا ہوئے ہوئے جنہ بندیاں دی قرآن نال محبت ہے جنہ بندیاں دا قرآن نال پیارا خود سلطان الہند حسان الہند امام احمد رضا خان تاجدار بریلی آپ نو کسے خط لکھے آتے خط انہیں حافظ لکھ چھڑیا امام احمد رضا خان حافظ ہائے کوئی نہ اگو رمضان آیا روزانہ ایک سپارہ یاد کرنا راتی سنا دینا اس مرد مجاہد نے ایک مہینے سارا قرآن یاد کیتا ہے جنہ پیران